وصلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ ونور عرشہ محمد وعلی آلہ واصحابہ اجمعین بحق لا الہ الا اللہ محمد رسول اللہ نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یسألونک ماذا ينفقون تم من خیر فللوالدین صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما نماز پڑھو اللہ قبول فرماوے ثواب مل دے روزے رکھے وے اللہ قبول فرماوے ثواب مل دے حج ادا کیتے وے اللہ قبول فرماوے ثواب مل دے درود پاک ایک ایسی عبادت ہے جس وقت بھی پڑھو رب والو ثواب مل سی مدینہ جو جواب مل سی محبت نال سارے حضرات پڑھو اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلکہ و اصحابکہ یا سیدی یا رحمت للعالمین اساں ازل تو جیندے نہ تھے ہیں جیندہ اے عقیدہ ہے جو اساں ازل تو حضور دے نہ تھے ہیں محبت نہ سبحان اللہ اچھی اساں ازل تو جیندے نہ تھے ہیں سادہ عبد بھی ہوں دے نہ راسی نسے ڈردے وقت دے تلخیاں تو بھاویں دھوپ راسی بھاویں چھا راسی سادے من دی کوئل کوک سی پئی بھاویں کاواں دی کان راسی سا پت وچ رحمت جے تئی ہے سانے لب تے سیدہ نہ راسی سا پت وچ رحمت جے تئی ہے سانے لب تے سیدہ نہ راسی اور ملک کھری شایدہ تھیندہ ہے ملک کھری شایدہ تھیندہ ہے ہمیں پت ہووے یا پار ہووے او اٹے مل نہیں ویک سکدا ہمیں جتنا سترا چھاڑ ہووے ات حسب نسب دی لوڑ نہیں ہمیں میر یا خان پٹھان ہووے مل رحمت ہوندہ تھیندہ ہے جے کو سیدی جان سنجان ہووے اللہ سونے دی حمد و ثنا نبی سیدی پاک ذات تے ہدیہ درود و سلام پڑھن دے بعد سٹیج کی زینت سٹیج تے دے پیو استاذ الحفاظ استاذ العلماء سر والد گرامی جناب قبلہ الحاج الحافظ القاری استاذیم حافظ اللہ وسائے صاحب الحمدللہ آپ سٹیج تے موجودن یہ ساری خوش نصیبی ساری خوش قسمتی جو اسا اپنے بزرگوں کو بھی سبق سناؤنے اور تہارے کو بھی دعا میں پھرنے اور میں تو قبل برادر اکبر فخر القرہ زینت القرہ استاذ القرہ جناب قبلہ قاری محمد اقبال قادری صاحب نے بہت ہی خوبصورت اللہ کے سونے قرآن دی تلاوت کی تھی اور انہوں تو قبل بھائی غلام عباس صاحب نے اپنی حاضری پیش کی تھی اور برادر اصغر استاذ العلماء حضرت علامہ مولانا قاری عبدالرزاق صاحب نے ماشاءاللہ بہت ہی خوبصورت علمی اور عرفانی روحانی خطاب توری خدمت پیش کیتا میں مختصر خطبہ این واسطے پڑھے جو ٹائم بالکل تھوڑا ہے میں چاہنا ہی تھوڑا جے ٹائم دے اندر کچھ نہ کچھ اپنی حاضری تے غلامی پیش کر سکا حضرات محترم یہ محفل اصال ثواب دی ہے جڑی اماں صاحبہ کی دنیا تو چلے گئن انہاں دے بہت سارے تے احسانات اساں انہاں دراں دا انہاں گھراں دا نمک کھا دے اور اُنڈی برکت نال اللہ پاک نے جڑا علم دا نور عطا کیتے وہ علم دا نور اسا الحمدللہ پورے پاکستان دے کونے کونے دے وچ پیش کرنے ودے انہاں دے نال ایک سارا یہ تعلق ہے الحمدللہ عظمت والا برکت والا اور ایک جی میں ایک ماں بیٹے کا رشتہ ہوں گے تعلق ہوں گے وہ الحمدللہ سادہ ہی گھرانے نال تعلق ہا اور میں خوشامد نہیں بیٹا کریں دا خوش نصیب اے اولاد
جڑے اج پیو ماں دے اصال ثواب دی محفل سجائی بھی بیٹھن تے انہاں کیتے دعا کروائی بھی بیٹھن. اور اس بات دے اندر کوئی شک نہیں، کوئی لگی لپٹی گال نہیں، کوئی خوشامد علی گال نہیں. بھائی عابد صاحب ہوراں، بھائی ساجد صاحب ہوراں، بھائی راشد صاحب ہوراں، اسا خود دے رہ گئے ہیں الحمدللہ. بڑی اماں دی خدمت کی تھی، بہت خدمت کی تھی. تے چنگی اولاد دی یہ نشانی ہے جو اوکھے وقت جو پیو ماں کو نہیں بھولیں گے. نبی سونے دا فرمان ہے، حضور فرمائے ہما جنت کا و نارو کا، فرمایا کہ ماں باپ تمہارے واسطے ای حیثیت دے واسطے گن، ای کیفیت دے واسطے گن، یعنی کہ انہاں دے سبب دے نال، انہاں دی وجہ دے نال تسا جنت دے حقدار بھی بن سکدے وے تے جہنم دے حقدار بھی بن سکدے وے. سونا او کیویں؟ فرمایا اگر انہاں دا ادب کرے سے، انہاں دی خدمت کرے سے، انہاں دی عزت کرے سے، انہاں دا مقام رکھ سے، انہاں دا حیا کرے سے، انہاں دا احترام کرے سے، اللہ دے انعام دے صلے دے اندر تے کو جنت دا حقدار جو بنے سی. اگر انہیں دی نافرمانی تے بے ادبی تے گستاخی کرے سے ان دے صلے دے اندر جہنم دا حقدار بن سی. انہیں بڑی خدمت کی تھی اپنی اماں دی، اپنے بابے دی. اور یہ نیک اولاد دی نشانی ہے، نیک اولاد دی چنگی علامت ہے. میں اکثر سٹیجاں دوتے کل خانے دوتے آدھر آنا کہ آج اسا الحمدللہ روز ساجتا ہے تقریرہ ہوں جن کل خانے تے حاضرہ ہوں جن تو دیتے ہیں کیا کیفیت ہوں دیئے. آج اللہ بچائے صاحب کیا پوزیشن تے کیفیت ہوں دیئے. جناب مجمع دے اندر بیس ڈچے پہ ہوں دن تے جگہ کہنی ہوں دی برتن رکھن دی، اتنا فروٹ تے اتنا نعمتاں تے اتنا پھل ہے. میں کہ یہ جیندے پیوں ماں کو کھوا میں اچھا کتنا خوش تھی پو میں نا توجہ ہے نا راجستانی میں تھی پہ میری گال دے. اور یہ جیندے پیوں ماں کو کھوا میں اچھا رب بھی خوش تھی بھی ہاں، رب دا حبیب بھی راضی تھی بھی ہاں. جیندے انہیں کی خدمت نہیں کی تھی، ساری دہار کھٹڑے تے چھڑتے ہن پینا ڈال دی گولی تک نہیں کھین کے دیتی. مرن دے بعد لوگیں کو دکھاؤن کی دے میزان اٹھی کھنے جو میں ایک کچھ پیا کریں. جیندے انہیں دی عزت کر، جیندے انہیں دی خدمت کر. ایک 50,000 لاکھ روپے دا موبائل چاہ کے اپنی پرسنالٹی بناون کی تے دنیا کو دکھاون کی تے ہاتھے چھ بار چور دئی اپنے تے سر دا پٹکا دیکھن دا کہہ رہی اجاہدے میرے دعائی قبول نہیں تھی نا. 20,000 دا اپنا عید تا چوڑا کھن نہیں اما بوچھن ٹاکے لگے ہویا پاتی بیٹھی ہے. اجھر آتی میری زندگی دا سکون بچ گئے، اے تیری زندگی دا سکون رب رکھا ہی پیوں ماں دے قدم ہے چھے. راستہ نہیں بیٹھی گئے اچھی آنکھوں نے یار سبحان اللہ. بندہ جو بیمار تھی گئے تھے کہیں صلاح دیتے اوہ ون پہ فلاں جاتے وہ کامل پیر بیٹھے ون او جناب بڑے دم درود کریں دیتے بڑے دعائیں انہیں قبول تھی سارا کچھ. کوئی جناب کاری صاحب کوئی واگا چکی ودے، کوئی جناب اکڑی چاہتی ودے تے کوئی پیسے دیتی آندے تے کوئی پتہ نہیں کیا کیا تے کیا کیا. اوہ اگر غور کرے ہاں دنیا دوتے اللہ رسول کی ذات کرنے بعد تیرے کی تے سب تو وڈا پیرو مرشد پیو ماں ہے. سب تو بڑا پیرو مرشد پیو ماں ہے. اگر کریں دعا قبول نہ تھی دی پیو بھی میں مشورہ پیا دینا ازمائی ہوئی گال پیا دسینا جے جتنا مصیبتیں دے پہاڑ ہونی، جے جتنا تنگ دستوں میں، جے جتنا پریشان ہو میں اگر پیو ماں حیا کئی ازمائی ہوئی بات پیا دسینا آکے اما پاپے دے قدمے تے ہاتھ چا رکھا کر آکھا کر اللہ واسطہ میرے کتے دعا دے ہاتھ اٹھاؤ چاہ یہ کر تیرے پیو ماں تیرے واسطے دعا دے ہاتھ چا اٹھاؤ قسم رب کعبہ دی. اے میں جناب والا اے بڑی بہت بڑی بات کیا کرے نا اگر پیو ماں دعا دے ہاتھ اٹھائے انہاں دی دعا والے ہاتھ واپس بعد چاہسن اللہ تیرے دل دا مرادہ پہلے پورا فرما رہے سی. یا رسول تو ہی واسطے اللہ دے قرآن دا حکم بھی ہے، نبی سے دے فرمان دا حکم بھی ہے جو ماں باپ دے معاملے دے اندر بہت حساسیت ہے. ای معاملے دے وچ اللہ دی ذات کنے ڈریا کرو. کتھائیں ذرا ہے کو جدا قرآن نے گالی مکا دیتی ہے
افیو ولا تنہرہما اوے بولن تا دور دی گال سامنے تھیون تا دور دی گال اچھا علواور تا دور دی گال اف تک نہیں کرنی توجہ ہے اللہ نے ساری جنت رکھی ہے اماں دے قدمہ تلے ماں دے قدمہ تلے بولو کہ ساری اماں دی جنت کتا ہے توجہ ہے نا یار اللہ نے ساری جنت رکھی ہے ساری اماں دے قدمہ تلے تے ساری ماں دی جنت رکھی ہے اپنے خامد یعنی سارے ابے دے قدمہ تلے توجہ ہے نا پاک نبی دے غلاموں تو اے بہت حساسیت والا معاملہ ہے خدا دی عزت کی قسم ہے جے کر رب رسول کو راضی کرنا چاہنے میرے توجہ کرو سچے دل نال پیو ماں دی عزت تے خدمت کر جے کر اماں بابا راضی تے خوش تھی پیو توال یاد رکھ رب بھی راضی ہے تے رب دا پیارا حبیب بھی راضی ہے لکھاں کعبے دے حج کر ودا لکھاں کعبے دے جناب طواف کر ودا لکھاں جناب عبادت کر ودا کوئی عبادت قابل قبول کہنی ابا بھاوے جو جناب والا اڑ پڑ کیوں کہنی پتر شیخ الحدیث ہوئے پتر شیخ القرآن ہوئے پتر جناب والا ساری جوہار حدیث پڑھے دا ہوئے پتر ساری جوہار قرآن کا درس دے دا ہوئے ابا تھوڑے جو ساری جوہار بھیدا بکرہ چرے دے وہ عالم دین پتر تے بھی فرض ہے لازم ہے اپنے پیو ماں دا حیا کرے پیو ماں دی عزت تے خدمت کرے